اس کی برکت نال بابے خادم حسین صاحب یا اللہ جو خواب سی کہ دین تخت آ جائے یا اللہ اس نے پایا تکمیل پہنچا دے یا اللہ غیبی مدد فرما یا اللہ غیبی مدد فرما یا اللہ تیرے محبوب دی آل تشریف فرما انہوں دا صدقہ کر کے یا رب کریم اس ملک تے خاص کرم تو فضل فرما یا اللہ کی نے اپنی ساری زندگی دی محنت تیرے محبوب دی ناموس واسطے داد لگائی ہے کہ میرے واقعہ میرے نانا جن دی ناموس اور عزت جو دشمن ہے انہوں دا گریبان پکڑ سکیے یا اللہ آپ نے اپنا آستانہ اپنی بری مرید سب تیرے دین واسطے قربان کی دی یا اللہ اس قربانی نے اپنی بارگاہ قبول فرمائی یا اللہ اس میں زیادہ اس طرح برکتاں عطا فرمائی آپ دے اٹھے قدمہ دی برکت نال ملک پاکستان خوشحالیاں اور دین مصطفیٰ نے سرشار فرمائی یا اللہ قدم قدم تے مدد عطا فرمائی یا اللہ جو ساڑے کو غلطیاں کوتاہیاں کمیاں کچھ نے اپنے فضل نہ معافی عطا فرمائی اللہ اس میلاد مہینے دا صدقہ اس ملک نو یا اللہ دین مصطفیٰ نال یا اللہ سرشار فرما جویں اسی ظاہری طور تے سرکار دا میلاد منانے سرکار دا نظام بھی عطا فرما دے اسی اپنی زندگیاں اپنے کاروبار اپنے معاملات اپنے سکول اپنے کالج اپنی یونیورسٹی سب نظام مصطفیٰ قائم